اے پاکستان دے لوگوں، اے پاکستان دے لوگوں، اے پاکستان دے لوگوں پلیتاں کو مکا دو، اے پاکستان دے لوگوں پلیتاں کو مکا دے وہ، نتا جاوی نہ رکھے نتا اے جیوی نہ رکھے انہوں کو بلا دیو، انہوں کو ولا دے وہ، اے پاکستان دے وسدے پلیتاں کو مکا دے وہ، نتا جیوی نہ رکھے کو اے نہ ولا دے وہ، جتنا مخلص نمازی نو مسجد بھی ہے بیت اللہ، جتھا مسجد جتھا مخلص نمازی ہے جتھا مخلص نمازی ہے نو مسجد بھی ہے بیت اللہ، جو ملا